اور جیہڑا ولاگ ساڈا نا کدی اگے پچھے ہو جاندا وا، صبح شام بندا وا تے کسے ٹائم تے ساڈا ولاگ آندا نہیں ہیگا۔ اوہدی ریزن ایہی ہے کہ نا ساڈا موبائل جیہڑا نا، اوہدی وجہ توں اسیں بہت پریشان ہاں، کیونکہ اسیں تن واری صحیح کروا چکے ہاں موبائل۔ تے اج وی اسیں نا 3 گھنٹے موبائل نوں لایا تے 3 گھنٹے بعد جا کے ٹھیک ہویا موبائل۔ اور نا کافی میرے بھین بھرا کمنٹ کردے آ کہ نا تسیں ساڈے کمنٹاں دے نا جواب نہیں دیندے، تے اوہدی ریزن we ایہی ہے۔ تے ایہدے واسطے اسیں نا اپنے بھین بھراواں توں معذرت کردے ہاں۔ تے انشاءاللہ ساڈی کوشش ہے کہ اللہ پاک سانوں ہمت دے، انشاءاللہ موبائل لے کے تے اس توں بعد اوہدے وچ اسیں سارے کمنٹاں دے جواب وی دیا کراں گے اور ڈیلی ساڈا ولاگ وی آیا کرے گا۔ اور سیٹی دی آواز سنی نا، دیکھو پہرے دار وی آ گیا، ایہہ روز آندا پہرے دار۔ آ شاپر کاہدا ہے؟ گفٹ آ گیا؟ کیہڑا گفٹ؟ دکھا کے یار۔ واؤ، گڈ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی ہاں میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسیں وی ٹھیک ہاں۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردی ہاں سٹارٹ۔ تے ماشاءاللہ جی نماز وغیرہ پڑھ کے اس توں بعد تھوڑی جیہی واک کیتی ہے تے ہن جیہڑی ہے نا جسم ایداں وا کہ جیویں جان نکل گئی۔ تے ہن فیر کی آ، اوکھے سوکھے ہو کے نا ناشتہ بنانے آں تے ناشتہ کراں گے تے طاقت آئے گی۔ ماشاءاللہ جی، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ہاں جی امی، کی حال چال نیں؟ کداں، ٹھیک ہو؟ ودھیا ہو؟ ودھیا۔ تازہ ہو؟ ٹھیک۔ دراصل جی اج امی ہوری کوئی نہیں اٹھے جی، لیٹ اٹھے ہے نا۔ اج امی نے نماز پڑھی؟ پڑھی امی نماز تسیں؟ کوئی نہیں، ٹھیک کوئی نہیں۔ تسبیح وی نہیں پڑھی؟ کچھ وی نہیں پڑھیا۔ مطلب کیوں نہیں پڑھی؟ امی آپ دسن گے۔ امی، کیوں نہیں پڑھیا؟ اٹھیدا ہی نہیں، درداں نیں جسم۔ کی آ جسم وچ؟ درداں۔ جی، جسم وچ یعنی کہ امی نوں درداں سی، اس وجہ توں فیر امی نہ نماز پڑھ سکے۔ تسیں سرکار روٹی پکا لو۔ ہاں، تسیں روٹی پکاؤ۔ میں دس رہیا، میں وکیل بنیا بیٹھا امی دا۔ توں روٹی پکا لا۔ کیوں امی؟ ماں پت ٹھر جائے۔ ماشاءاللہ جی، مقدس جی ہن روٹی بنا رہی تے روٹی بنا کی رہی ہے؟ دسیں کی بنا رہی ہے؟ لہسن دی چٹنی جیہڑی کٹی ہوئی ہے نا، اوندا پراٹھا بنا۔ نہیں نہیں، ایہہ تفصیل نہ دسی کر، سمپل دس کہ لہسن والا پراٹھا، یعنی کہ لہسن والا پراٹھا جیہڑا تسیں کدی پتہ نہیں کھایا کہ نہیں کھایا، لیکن اگے وی اسیں اک واری بنا کے کھایا، دو واری، یعنی کہ 10 اک دن ہو گئے نا، ہفتہ اک ہو گیا ہے نا۔ تے اج فیر جی دل کر رہیا سی، میں مقدس نوں کہیا لہسن کنا کو پیا، تے اوہنے دسیا جی ایہہ تھوڑا جیہا پیا۔ میں کہیا جی لہسن والا فیر پراٹھا بنا دے۔ اک پراٹھا بنا۔ ہاں چل، اک پراٹھا بنا دے۔ ایہہ جی بڑا مزیدار اور ٹیسٹی ہوندا ہے، اور لہسن ویسے وی بہت فائدے مند ہے۔ اج کل تہانوں ساڈے ولاگ دے وچوں نا صحت مند والی چیزاں لبھن گیاں، لڑائی جھگڑے والی گلاں نہیں لبھن گیاں۔ رنگیلی جی ساڈی جیہڑی ہے، ایہہ کدی وچاری ہن اوتھے کھڑی ہوندی ہے اوتھے، تے کدے ایتھے آ جاندی ہے، کیونکہ صبح صبح اودھر دھپ ہوندی ہے تے میں ایہنوں فیر ایدھر کر دینا جدوں نماز ٹائم اٹھدا۔ تے سیکنڈ ٹائم جیہڑا یعنی کہ 12، 1 وجے ایتھے دھپ آ جاندی ہے، اودھر چھاں چلی جاندی، میں ایہنوں اودھر کر دینا۔ الحمدللہ جی، اسیں تاں ناشتہ کر لیا تے دھپ وی بڑی آ گئی، چارپائیاں وی چکن والیاں، لیکن سب توں زیادہ مینوں فکر لگ گئی کہ آہ برتناں دا پانی جیہڑا نا، ایہہ نہیں چینج کیتا، گرمی بڑی ہے۔ اگے روز کر دئی دا سی تے اج بھل گئے، اللہ معاف کرے۔ ایہنوں دھونے آں تے دھو کے تے ٹھنڈا پانی پانے آں۔ بہت گرمی ہے جی اج تاں۔ امی تے مقدس اندر پئے آ۔ پانی الحمدللہ جی میں اس برتن چ وی رکھ دتا تے ایتھے چڑیا بیٹھی سی تے مینوں لگدا سی کہ پانی دے وچ بیٹھی ہے، تے آہ پیالے چ وی میں گھڑے چوں پانی پا کے رکھ دتا۔ اودھر ہی پر آہ دیکھو، اجے 12 ہن وجے ہے تے گرمی جیہڑی ہے 43 ہو گئی ہے جی۔ رنگیلی میں ایتھے کھڑی کر دتی ہے، مٹی نال بھری پئی وچاری۔ جدوں چلائی دی سی نا، اودوں صاف سوف ہو جاندی سی۔ ہن کل پرسوں دی خراب ہوئی پئی تے وچاری چلدی نہیں، نہ صاف ہوندی۔ السلام علیکم۔ او ایہہ کی کیتا؟ اینی دھپ دے وچ صفائی کیتی توں؟ کوئی گل ہے بھلا کرن والی؟ تیرے وچ کوئی ہے کوئی سینس؟ کوئی بندہ کم دیکھ لیندا، کوئی ٹائم دیکھ لیندا، کوئی گل، کوئی بات۔ کوئی اینی دھپ دے وچ توں کم کرن لگ گئی اے بھئی اللہ دی بندی، کڑی نوں ددھ پیانا ہوندا۔ دیکھو جی کنی دھپ آ۔ ہیں؟ کوئی گل ہے کی کرن والی بھلا؟ اگوں ہسی جانی، شکل ویکھ کنی لال ہوئی پئی۔ میرا کیہڑا دل کردا میں دھپ چ گرمی چ کم کراں؟ تہانوں پتا کہ جنت کم کرن دیندی نہیں ہیگی، کھانا نہیں بناؤن دیندی تے صفائی کتھوں کرن دینی اوہنے؟ تے ہن کداں کر رہی؟ اوہ ستی ہوئی ہے تے اس کر کے میں یار مقدس، گل ایہہ نہیں ہیگی، اللہ دے بندیے، توں تھوڑا ٹھنڈے ٹائم کر لیندی۔ کرنا تے میں ہی آ نا۔ شام نوں ہانڈی روٹی کرنی ہوندی، اس ٹائم تے صفائی کتھوں ہونی ہے؟ نالے اس ٹائم جھاڑو نہیں پھیری کرنی۔ چلو، میں جی اج پیدل باہروں آیا، پیدل گیا سی شہر۔ رنگیلی نوں نا چھاویں کر دتا کر، دھپ دھپ ہووے، میں گھر نہ ہوواں تاں، ہیں۔ السلام علیکم امی جان۔ لگی ہوئی آ دادی پوتی، اٹھ گئی ہے؟ روئی تے نہیں؟ چلو، ایہہ چنگی گل ہے۔ کی؟ لیوی؟ کس چیز نوں؟ کرنا کی تسی؟ بٹن کینوں لانا؟ کپڑے تے اتر گئے؟ چلو کوئی نہیں، لا لواں گے۔ چل لا لواں گے۔ شکر ہے جی، باہروں دھپ توں آئے آں تے چلو آہ پلیٹ کولر ہیگا جی، ایہدے توں ٹھنڈی ہوا لینے آں، لہٰذا ریسٹ کردے آں۔ ماشاءاللہ جی، مہماناں واسطے چائے تے کیک مقدس ہن لے کے جا رہی ہے۔ امی تے مقدس جی ہن مہماناں نوں الوداع کر رہے ہن۔ تے ماشاءاللہ جی، اللہ پاک دی رحمت آئی سی آپی ہوری، مقدس دی آپی ہوری۔ تے جی ہن اوہ چلے گئے۔ دراصل تہانوں پتہ کہ آپی ہوری کیمرے دے وچ تے ویڈیو دے وچ نہیں آندے۔ ہاں، الوداع، چلے گئے آپی ہوری۔ ہاں جی۔ بہہ جاؤ ہور تھوڑی دیر آپی ہوری۔ نہیں، کہندے سی جا کے نا ہانڈی بنانی ہے۔ ہاں، ویسے وی ہن جاندے سی سبزی لے کے جانی ہے۔ اچھا، اچھا۔ جنت گل نوں میں سوا دتا۔ ٹھیک۔ میں کہیا آپی ہوراں کول مقدس بیٹھی تے میں کہیا اینوں اللہ اللہ کر، نہاتی ہے نا، نیند اوہنوں آئی سی، سوں گئی فوراً۔ امی وی ماشاءاللہ پہلے مہماناں کول بیٹھے سی، یا مہمان اٹھ کے گئے تے فوراً کپڑے دھون لگ گئے۔ اکا قمیض سی؟ اچھا۔ ہاں جی، آہ شاپر کاہدا ہے؟ گفٹ آ گیا؟ کیہڑا گفٹ؟ دکھا کے یار۔ واؤ، گڈ۔ چائے کیسی لگی مہماناں نوں میری؟ کمال، زبردست۔ اچھی سی؟ چلو شکر ہے میری بھیناں نوں چاہ پسند آئی۔ ایہناں دی محبت۔ ماشاءاللہ جنت گل دے کپڑے۔ لو ماشاءاللہ جی، جنت گل دے ایہہ جیہڑے کپڑے آ نا، ایہہ لگدا اداں کہ جیویں ریڈی میڈ نیں۔ ہاں جی۔ ہیں؟ واقعی۔ انی صفائی دے نال۔ ڈیسنٹ کپڑے، برانڈاں توں جا کے دیکھ لو، اداں دے ملنے ہی نہیں ہیگے۔ ہاں جی۔ سب توں زیادہ کپڑے جیہڑے آپی ہوراں دے سلائی جیہڑے ہوندے نا، اوہ مینوں پسند آندے آ۔ ڈیزائن خوبصورت۔ آپ ہی کہہ رہے کہ نا ہنے پہنا دے۔ ایہہ ہنے ہی پہنانا ہے؟ ہن تے جنت گل سوں گئی۔ نہیں، جدوں اٹھے گی۔ اچھا، اٹھے گی اودوں۔ ہاں، گرمی ہے نا، اس کر کے۔ اچھا، اک آہ سوٹ ہے۔ ایہہ کنے پیارے۔ ایہہ تھوڑی جیہی بڑی ہوئے گی نا، فیر پورا آئے گا میرے خیال نا۔ ہاں جی۔ ایہہ وی بہت پیارا ہے۔ بہت شکریہ آپی، کہ بڑی خوشی ہوندی ہے۔ آپ پائیے نہ پائیے، بچے خوبصورت صاف ستھرے ہون نا، تے ماں باپ واسطے اس توں وڈی خوشی کوئی نہیں ہوندی۔ ہاں۔ کیوں امی، اداں ہی ہے نا؟ ایہہ نا، ایہہ جنت گل دی وڈی عید آ۔ ہاں، وڈی عید ہے۔ ہاں جی۔ یعنی کہ جنت گل دی پہلی بڑی عید ہے۔ ہاں جی۔ ہے نا؟ پہلی بڑی عید، بکرا عید بڑی عید ہوندی ہے۔ ہاں، پہلے چھوٹی عید سی عید الفطر، ایہہ عید الاضحیٰ۔ پہلی سی۔ اچھا، مینوں توں ایہہ دس، بڑی عید نوں کی کہندے آ؟ اک عید الفطر، اک عید الاضحیٰ ہے۔ تے عید الاضحیٰ تے عید الفطر، چھوٹی عید نوں کی کہندے آ؟ چھوٹی عید نوں کہندے آ رس گلے والی عید۔ تے وڈی عید نوں کہندے آ بوٹیاں والی عید۔ نہیں، نہیں، اوداں دس نا، اردو دے وچ کی کہندے آ ایہہ چھوٹی عید نوں تے وڈی عید نوں؟ اچھا، ہن میرے کول سکھ لا اج، بھلنی نہ زندگی پوری۔ جیہڑی رس گلے والی عید توں کہہ رہی ہے نا، اوہنوں کہندے نیں عید الفطر۔ عید الفطر۔ عید الفطر۔ عید الفطر۔ عید الفطر۔ عید الفطر۔ ہاں، تے بڑی عید نوں کہندے نیں، بوٹی والی عید نوں عید الاضحیٰ۔ عید الاضحیٰ۔ عید الاضحیٰ، قربانی۔ ٹھیک۔ قربانی۔ ٹھیک ہے۔ اچھا، تے ہور بس، ہور کی ہے؟ کیوں امی؟ تہانوں تاں پتہ ہے نا چھوٹی عید نوں کی کہندے آ امی؟ اس توں علاوہ شان۔ تسی کہو نا عید الفطر۔ میں تے قربانی سدنی ہے، مٹھی عید نوں سدنی۔ اچھا، مٹھی عید سددے ہو تے قربانی عید سددے ہو۔ مٹھی تے اگلی وار مرچاں دی عید سد لیا کرو، قربانی نہ سدی کرو۔ مٹھی عید۔ اچھا۔ چاول جو پکائے۔ واؤ، اوئے ہوئے ہوئے ہوئے، کیا کمال گفٹ ہے یار مقدس، ڈیسنٹ۔ لو جی ماشاءاللہ، دیکھو تسی۔ اپنی جے سیٹ نا دوسرا پیٹی دے اپر پانا وا۔ تے پیٹیاں دا سیٹ ہے جی ایہہ۔ ہاں۔ ہیں؟ ایہہ اس طریقے دا۔ اچھا، آہ ٹرنک دا؟ ہاں، ایداں کر کے نا چھوٹے چھوٹے چیزاں، مطلب کہ کسے تے وی چیز تے آ گیا، اوتھے پا لینا۔ ہاں، ایہہ میں کہیا ٹیبل the white. نہیں، ٹرنک توں۔ ایہہ ہجے پتہ کوئی نہیں، جیہڑی چیز تے پورا آ گیا، اوتھے پا دینا۔ چل دوجا دکھا۔ جداں ہن تسی دیکھو نا کہ آہ جداں بریک لیس لگی ہے نا، ہاں۔ لگی ہے۔ اس طرح بریک لیسکٹ ہوندی ہے بچیاں واسطے۔ اچھا۔ اوہ ہن لیا کے دینی ہے میں ایہناں دے وچ۔ لاسٹک لے نہیں آندی سی میں موٹی جیہی؟ اوہ موٹی نہیں کہندے پانی ہوندی، بچیاں واسطے نا بریک ہوندی۔ بچیاں واسطے بریک ہوندی ہے۔ چلو۔ نکا وا نا لیس۔ ہاں، یعنی کہ ایس لیس اینی موٹی ہونی چاہیدی ہے۔ ہاں، اینی کو بریک۔ اوکے ہو گیا۔ السلام علیکم، صبح مبارک میرے بھین بھراواں نوں۔ تے ماشاءاللہ جی، ہن نا میں ناشتے دی تیاری کرن لگی ہاں تے جنت اپنی دادا دے کول کھیلن ڈئی ہے۔ ولاگ ساڈے دا جی اج دوسرا دن ہے۔ کیونکہ جی ہن اک تاں گرمی بہت ہوندی ہے جی، ناشتے توں بعد صبح صبح گرمی اینی زیادہ ہو جاندی ہے کہ ولاگ بنا نہیں ہوندا۔ مقدس نوں فیر گرمی لگ جاندی، کیونکہ بچی ساڈی نے فیڈ کرنا ہوندا، اس وجہ توں شام نوں بنایا ولاگ تھوڑا بہت۔ نالے فیر میں وی کم تے چلا جانا واں۔ ہاں جی، میں کہیا سی تسی جا ہی رہے آ تے اوہ جنت دے پیمپر تے بریک لیسکٹ لے کے آئی ہاں۔ بریک لیسکٹ؟ ہاں، بچیاں واسطے نا بریک لیسکٹ ہوندی، اینی بریک۔ ہور؟ تے مسالہ میں دیکھ لینی ہاں اگر ہانڈی واسطے، کیونکہ ہانڈی رکھنی ہے نا۔ اج پکانا کی اج؟ اج چٹے چنے۔ او واؤ، شوربے والے بنائیں ہے۔ خوبصورت لال لال شوربا وچ ہوئے۔ ٹھیک ہے۔ ہاں۔ امی، تہاڈا کی، تسی کی کہہ رہے سی؟ چٹی نہیں لینی بس۔ چٹی نال کی لینی بس؟ جنت گل، تو نے کیا لینا ہے؟ تم نے کیا لینا ہے؟ کون سا کھلونا لینا ہے؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اچھا، فیر امی لے آواں، ہیں؟ بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی، اج ٹماٹر جیہڑے نے میں خود ہی چک کے رکھاں گا، جیہڑا سخت ہووے، کیونکہ پئے پئے خراب ہو جاندے۔ سر، ادھا کلو ہو گئے، 420 گرام، اجے 80 گرام رہ گئے۔ محترم، میں دیکھیا جی، ادھا کلو ہو گئے؟ کنے ہوئے؟ ہو گئے۔ لو جی، ایہہ ساڈے قاسم صاحب نے۔ السلام علیکم انکل جی، کی حال چال، کداں طبیعت، صحت ٹھیک ہے؟ کھانا شانا ماشاءاللہ، ناشتہ کیتا؟ ماشاءاللہ، بڑے پیاز پیوز، آلو اکٹھے کیتے، پیاز، اچھا، آلو۔ آلو تے پیاز۔ ایہہ نویں آ پرانے؟ آڑو، بند گوبھی۔ آڑو وی رکھ لے۔ آڑو وی دئیے۔ ماشاءاللہ جی، آڑو وی ہن تاں بھائی ہوراں رکھ رہے۔ کیوں انکل جی؟ ہاں، آلو بخارا بڑا پیارا ہے۔ ایہہ کی ریٹ ہے آلو بخارا تے آڑو؟ کنے دا؟ 250 دا؟ اچھا، تے آہ 400 روپے کلو۔ ماشاءاللہ، اللہ دا شکر۔ سارا دیا جی ٹماٹر۔ دھنیا تے پیمپر میں لے لئے۔ ٹماٹر وی تے ہن اک امی دی نلکی لینی ہے اک وائٹ کلر دی۔ سر، ایہہ اک نلکی تے دیا جے وائٹ کلر دی ریل، کپڑے سلائی کرن والی۔ آہ پئیاں جی، ہن دیکھیے کیہڑی لینے آں ایتھوں۔ کیونکہ دھاگے چ ہی فرق ہوندا ہے نا۔ صبح صبح the time ہے جی، بازار اجے کھل رہیا۔ آہ دھاگا جی کڑھائی واسطے ہوندا وا۔ پتہ نہیں، بھائی the phone آیا، میں مقدس بھائی نوں ہوئی آواں۔ ایہہ پیمپر تے دھنیا تے ٹماٹر آ گئے آ۔ لاسٹک تے مینوں یاد ہی نہیں رہیا۔ ہیں؟ نہیں، قسمے یاد نہیں رہیا۔ چلو، ہن میں واپسی تے لے آواں گا۔ میں بڑا سوچیا رستے چ کہ میں کوئی شے بھل تاں نہ جاواں۔ امی دی ریل یاد رہی ہے لے کے۔ میں بھائی دی گل سناں تے فیر روٹی شوٹی بنا نا۔ اجے دکاناں کھل رہیاں سی، صبح صبح ٹائم ہے۔ ہاں جی، امی آ ریل لے آندی تہاڈی۔ میں سنی میں بھائی دی گل فیر، ہیں؟ پانی دا گھٹ مینوں پلائیں، ہیں؟ تے میں فیر دوڑ جاں۔ آس کڑے چ استعمال نہ کریا جے، کیونکہ ایہدے چ پانی ہن میں پایا، ایہہ ٹھنڈا نہیں ہیگا، ایہدے چ پا دے۔ واہ، میرا جوٹھا پانی پی لیا۔ ہیں؟ واقعی جوٹھا پی لیا۔ چنگی گل، پینا چاہیدا میاں بیوی نوں اک دوجے دا جوٹھا۔ ماں باپ دا تاں بندہ پیندا ہی ہے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، welcome back جی۔ میں آیا، جنت گل ماشاءاللہ میرے کول آ گئی، کہندی میں پاپا کول جانا، تے مقدس ادھر پتہ نہیں کی رکھیا، ہاں سچ چنے رکھے اے۔ تے تسی جداں کہ دیکھیا نا کہ ولاگ ساڈا کچھ کل دا بنیا، کچھ صبح دا بنیا تے کچھ دوپہر، کچھ ہن بنیا وا۔ تے اوہدی ریزن ایہہ وا کہ نا پہلے تے عمران کل آئے سی تے بھائی ہوناں چلے گئے، اوتھے ٹائم کافی لگ گیا۔ فیر اس توں بعد جدوں واپسی آئے نا تے فیر موبائل خراب ہو گیا۔ فیر 3 گھنٹے نا موبائل نوں صحیح کروان لگ گئے موبائلاں دی دکان توں۔ اوتھے ٹھیک کروا کے آئے آں تے فیر آن کے تے تھوڑا بہت اسی ولاگ بنایا سیگا۔ اور سارے میرے بھین بھرا کہندے کہ تہاڈا ولاگ جیہڑا نا روز کیوں نہیں آندا ہیگا؟ اوہدی صرف ایہی ریزن ہے کہ ساڈا موبائل جیہڑا نا خراب آ۔ اور جیہڑا ولاگ ساڈا نا کدی اگے پچھے ہو جاندا وا، صبح شام بندا وا تے کسے ٹائم تے ساڈا ولاگ آندا نہیں ہیگا۔ اوہدی ریزن ایہی ہے کہ نا ساڈا موبائل جیہڑا نا، اوہدی وجہ توں اسی بہت پریشان ہاں، کیونکہ اسی تن واری صحیح کروا چکے ہاں موبائل۔ تے اج وی اسی نا 3 گھنٹے موبائل نوں لایا تے 3 گھنٹے بعد جا کے ٹھیک ہویا موبائل۔ تے فیر ساڈی ہجے وی کوشش ہے کہ موبائل تے اسی ویڈیو نا ڈیلی بنایا کریے۔ کوشش تاں ساڈی ایہی ہے، پر ایہہ کہ سر وجہ ایہی ہے صرف موبائل خراب آ۔ تے انشاءاللہ اللہ پاک انشاءاللہ تے موبائل جیہڑا نواں لواں گے نا انشاءاللہ، تے اس تے ولاگ جیہڑا نا ڈیلی آیا کرے گا۔ فی الحال تے ساڈا ولاگ اسے طریقے نال آئے گا، فیر وی تہاڈی نا سپورٹ دی سانوں ضرورت ہے۔ اور نا کافی میرے بھین بھرا کمنٹ کردے آ کہ نا تسی ساڈے کمنٹاں دے نا جواب نہیں دیندے، تے اوہدی ریزن we ایہی ہے۔ تے اس دے واسطے اسی نا اپنے بھین بھراواں توں معذرت کردے آں۔ تے انشاءاللہ ساڈی کوشش ہے کہ اللہ پاک سانوں ہمت دے، انشاءاللہ موبائل لے کے تے اس توں بعد اوہدے وچ اسی سارے کمنٹاں دے جواب وی دیا کراں گے اور ڈیلی ساڈا ولاگ وی آیا کرے گا۔ اور جیہڑے ساڈے بھین بھرا ساڈے ولاگ دا انتظار کردے آ، اوہناں دا تہہ دل توں شکریہ ادا کردے آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ جی، جنت گل نا اپنی دادا کول ستی ہوئی ہے تے ہن نا جس طرح جلدی نال نا کھانا شانا پا کے تے اماں جی تے اسی سارے مل کے تے کھانا کھانے آں۔ تے بسم اللہ کردے آں، کیونکہ سالن اماں جی دا پا لیا، ہن میں اپنا پا رہی ہاں۔ سیٹی دی آواز سنی نا، دیکھو پہرے دار وی آ گیا، ایہہ روز آندا پہرے دار۔ ماشاءاللہ سالن وی بہت مزیدار ہے تے رات دا کھانا ہو گیا زبردست۔ اسے دے نال جی اج دے ولاگ دا ایتھے ہی اینڈ کردے آں۔ امید کردی میرے بھین بھائیاں نوں ساڈا اج دا ولاگ پسند آئے گا۔ ساڈے چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی ضرور شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے، اپنا اور اپنی فیملی دا بہت زیادہ خیال رکھیے۔ اللہ حافظ، اللہ نگہبان۔